فرشتے ورطہ حیرت وچ گم ہو گئے، فرشتے حیران ہو کے سوال کردے نے رب العالمین، فرشتیاں پھر سوال کیتا وحل من خلقک شیء اشد من الریح، اے اللہ کوئی ایسی چیز بھی ہے جڑی ہوا تو بھی وزنی ہوے، وہ دی نیکی دا وزن پتھراں تو بھی زیادہ ہے، اس نیکی دا وزن لوہے تو بھی زیادہ ہے، اس نیکی دا وزن آگ تو بھی زیادہ ہے، اس نیکی دا وزن پانی تو بھی زیادہ ہے، اس نیکی دا وزن ہواواں تو بھی زیادہ ہے۔ حدثکم حدیثا، صحابہ میں تنو حدیث سنانا فحفظوہ، انہوں حفظ کر لو، یعنی اس حدیث انہوں حفظ کرن دا میرے آقا نے ساری امت کو حکم فرمایا۔ سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے بالا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ عن انس بن مالک رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لما خلق اللہ الارض جعل التمید فخلق الجبال علیہا فاستقرت فعجبت الملائکۃ من شدت الجبال فقالوا یا رب هل من خلقك شیء اشد من الجبال قال نعم الحدید فقالوا یا رب هل من خلقك شیء اشد من الحدید قال نعم النار فقالوا یا رب هل من خلقك شیء اشد من النار قال نعم الماء فقالوا یا رب هل من خلقك شیء اشد من الماء قال نعم الريح وقالوا يا رب هل من خلقك شيء اشد من الريح قال نعم ابن آدم تصدق صدقة بيمينه يخفيها عن شماله او كما قال النبي صلى الله عليه وسلم۔ اس حدیث پاک دا ترجمہ سنو، حضرت انس بن مالک روایت فرماندے رضی اللہ عنہ، نبیوں دے امام فرماندے نے صحابہ جدو اللہ نے زمین نو پیدا فرمایا پانی دے وسیع سینے دے اتے، پانی دے اتے جدو زمین دا ٹکڑا خشکی دا ٹکڑا اے پیدا فرمایا، یہ ہر بندہ سمجھ دے پانی دیاں وسعتاں دے لحاظ، پانی دیاں وسعتاں دے مقابلے وچ زمین دا ٹکڑا بالکل چھوٹا جن ہے، جدو زمین دا ٹکڑا پانی تے پیدا کیتا، جدو زمین پانی تے پیدا ہوئی، زمین پانی جو تے پیدا کیتی گئی، جدو پانی ہلیا تے زمین بھی ہلن لگی، اللہ نے پہاڑاں دیاں میخاں ٹھوکیاں، زمین دا توازن قائم کر دیتا، فرشتے ورطہ حیرت وچ گم ہو گئے، فرشتے حیران ہو کے سوال کردے نے رب العالمین اے پتھر تے پہاڑ کنے وزن والی چیز ہے، انہاں ڈول دی زمین نو ٹھہرا چھڈے، اے اللہ کیا تیری مخلوق وچ کوئی چیز پتھر تو وزنی بھی ہے؟ اللہ کریم نے فرمایا ہاں، لوہا میری مخلوق وچ ایسی چیز ہے جو پتھر تو سخت بھی ہے، پتھر تو وزنی بھی ہے، پتھر تے غالب بھی ہے۔ فرشتیاں پھر سوال کیتا الہ العالمین کوئی چیز لوہے دے اتے بھی غالب ہے؟ فرمایا ہاں، آگ لوہے تے غالب ہے، لوہے نو پانی بنا کے باہر چھڑ دیئے۔ فرشتیاں پھر سوال کیتا الہ العالمین کوئی چیز آگ دے اتے بھی غالب ہے؟ فرمایا ہاں، پانی آگ تے غالب ہے، آگ دے بلند و بالا شولیاں نو بجھا دیندے۔ فرشتیاں پھر سوال کیتا مولا کوئی چیز پانی تے بھی وزنی ہے، پانی تے بھی غالب ہے؟ فرمایا ہاں، الریح ہوا پانی تے بھی غالب ہے۔ کسی پانی دے تالاب دے کنارے کھلو کے ویکھو ہوا چلے تے پانی دے تے لہراں بن دیاں، لہراں بنن تے پانی کنارے نال ٹکراندا ہے، جی ہواواں چلدیاں رہن لہراں اٹھدیاں رہندیاں، جے لہراں اٹھدیاں رہن پانی ٹکراندا رہندا ہے، جے پانی ٹکراندا رہے زمین دا کٹاؤ شروع ہو جاندا ہے، زمین دا کٹاؤ جاری رہے تے دریاواں دے رخ بدل جاندے نے، جو قدرت دی طرفوں پانیاں دے رخ بدلے جاندے نے نا تو ہواواں دے ذریعے پتہ چلیا اس حدیث پاک دا ایک باری پھر سیر کرو پیچھے، پتھر تے پہاڑ وزن والی چیز، پتھر تے غالب لوہا، لوہے تے غالب آگ، آگ تے غالب پانی، پانی تے غالب ہوا۔ فرشتیاں پھر سوال کیتا وَحَلْ مِنْ خَلْقِكَ شَيْءٌ أَشَدُّ مِنَ الرِّيحِ، اے اللہ کوئی ایسی چیز بھی ہے جڑی ہوا تو بھی وزنی ہوے؟ فرشتیاں دے آخری سوال دا مطلب ہے اے رب کریم کوئی چیز ہے جڑی پتھر تو بھی وزنی، لوہے تو بھی وزنی، آگ تے بھی غالب، پانی تے بھی غالب، ہوا تے بھی غالب، کوئی ایسی چیز بھی ہے؟ اللہ کریم نے فرمایا نام ہاں ایسی بھی ہے۔ وہ کیڑی؟ فما ابن آدم تصدق صدقۃ بیمینہ یکفی عن شمالہ، جدوں آدم دا بیٹا کسے غریب دکھی یتیم مسکین بے بس بے کس بے سہارا بے چارہ دی مدد کرن لگیاں،
پیسے اینی عزت نال اس غریب نو دے کسے دی خدمت کرن لگا اینی عزت نال پیسے دے سجے ہاتھ نال دتے نے تے کھبے ہاتھ نو بھی پتہ نہیں لگن دیتا او دی نیکی دا وزن پتھراں تو بھی زیادہ ہے اس نیکی دا وزن لوہے تو بھی زیادہ ہے اس نیکی دا وزن آگ تو بھی زیادہ ہے اس نیکی دا وزن پانی تو بھی زیادہ ہے اس نیکی دا وزن ہواواں تو بھی زیادہ ہے جڑی نیکی خلوص نال کیتی گئی آؤ خلوص دی قدر و قیمت اپنے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی روشنی چ سنو یہ فرمان پاک سن کے یاد رکھو اور دی اہمیت دا اندازہ کرو یہ بھی سرکار نے قسم اٹھا کے بیان فرمایا ان عمر ابن قبشہ الانماری رضی اللہ عنہ انہو سامع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ثلاثۃ اقسم علیہن محدثکم فاحفظوا ما نقص مال عبد من صدقہ ولا ظلم عبد مسلمہ صبر علیہا الا زادہ اللہ عزا ولا فات باب عبد باب مسئلہ الا فات اللہ علیہ باب فقر انما الدنیا لاربعۃ نفر احدثکم حدیثا فاحفظوہ عبد رزقہ اللہ مالا وعلما فهو يتقي فيه ربه ويصل فيه رحمه ويعلم لله فيه حقا فهذا بافضل المنازل وعبد رزقہ اللہ مالا ولم يرزقه علما رزقہ اللہ علما ولم يرزقه مالا فهو صادق النیہ یقول لو ان لي مالا لعملت بعمل فلان فهذا بنیته فاجره ما سواه وعبد رزقہ اللہ مالا ولم يرزقه علما فهو يخبط في ماله بغیر علم ولا يتقي فيه ربه ولا يصل فيه رحمه ولا يعلم لله فيه حقا فهذا بأخبث المنازل وعبد لم يرزقه الله علما ولا مالا فهو يقول له ان لي مال لعملت بعمل فلان فهو بنيته فوزره ما سواء او كما قال النبي صلی اللہ علیہ وسلم صدیاں پہلے مدینے شریف دے ممبر تے میرے آقا نے یہ خطاب سنایا اس ویلے صحابہ سن کے یقیناً سبحان اللہ کہندے ہون گے اج صحابہ نو منن والے سبحان اللہ کہندے نے پے اے وہ نور والیاں گلاں نے جن ذوق نال کوئی سبحان اللہ کہندے گویا اللہ کریم فرماندا ہے فرشتیوں گواہ ہو جو اے میرے نبی دا میرے محبوب دا فرمان سن کے خوش ہوئے ان بھی محبوب دے فیضان وچ حصہ عطا فرما دیتا جائے جو عربی عبارت پڑھ کے سنائی یہ ترجمہ سن کے اس طرح نقش کر لو دل و دماغ اتے ہو سکے تے گھراں وچ لکھ کے فریم کر کے رکھو تیاں پتراں نوں رشتہ داراں نوں عزیز و اقارب نوں یاد کراؤ میل جول تے ملاقاتاں تے گلاں دہرایا کرو سنیا سنایا کرو برکتاں ہوندیاں نے رشتے قریب ہوندے نے محبتاں محبتاں چ اضافے ہوندے نے نبی کریم دی بارگاہ تے دربار در بار نال ترجمہ سنو پیارے آقا کریم فرماندے نے میرے غلامو تناں بندیاں دی میں قسم اٹھان لگا مدینے دے والی فرماندے نے میرے صحابہ تناں بندیاں دی میں قسم چکن لگا یا نبی اللہ قسم نہ بھی چکو کہ تواڈی ہر گل سچی ہے یہ تے دنیا تے ہوندا ہے نا ہور بندہ کسے بندے نوں یقین دیوان واسطے قسم چک دے یا نبی اللہ ساڈے ماں باپ قربان تسی کیوں قسماں چک دے ہو اسی اس طرح ہی مننے ہاں فرمایا تسی تے من دے ہو مگر میں اس مسئلے دی اہمیت دسن واسطے قسم اٹھان لگا میرے آقا فرماندے نے صحابہ تناں بندیاں دی قسم چکن لگا یا نبی اللہ کیڑے کیڑے فرمایا پہلا وہ بندہ جڑا اللہ دی راہ وچ مال خرچ کرے میں قسم چکنا او دے مال وچ کمی نہ ہوے گی اپنے نبی پاک دے قسم چک کے بیان کرنے والے مسئلے نال جڑا متفق کے اونچی آواز نال آکھے سبحان اللہ میں قسم چکنا جڑا بندہ اللہ دی راہ وچ مال خرچ کرے گا او دے مال وچ کمی نہ ہوے گی دوسرا میں قسم چکنا جڑے بندے تے کوئی ظلم کرے جڑے بندے تے کوئی ظلم کرے بولو جدے تے کوئی جنوں سمجھ آ رہی ہے بولو جدے تے کوئی ظلم کرے جدے تے ظلم ہوئے مدینے دے والی فرماندے نے جے ظلم سہ کے صبر کرے گا جے ظلم سہ کے صبر کرے گا میں قسم چوکنا اللہ دی عزت وچ اضافہ فرما دے گا جے ظلم سہ کے صبر کرے گا اللہ دی عزت وچ اضافہ فرما دے گا فرمایا تیسری قسم میں چکنا وا جڑا بندہ بندیاں کولوں بھیک منگنا شروع کر دے جڑا لوکاں کولوں سوال گدا گری شروع کر دے میں قسم چکنا اللہ دے واسطے ذلت و رسوائی دے دروازے ہور کھولے گا لے منگ ہن لوکاں کولوں منگدا پھر گداگری کردا پھر پیارے آقا نے کی فرمایا میرے صحابو میرے پیارے غلامو صحابو اے دنیا صرف 4 بندیاں دی ہے کنیاں دی
ساڈے آقا فرماندے نے حدیثکم حدیث، میں تانوں حدیث سنانا۔ سرکار یہ وہ حدیث پڑھ کے سنائی، ویسے تو سرکار دے ہر فرمان نو حدیث کہندے نے، لیکن آپ اپنی بات نو بطور حدیث حدیث کہہ کے فرمان، اور بڑیاں کم روایتاں نے انہاں وچ یہ بھی ہے، آپ فرماندے نے حدیثکم حدیثا، صحابہ میں تانوں حدیث سنانا، فحفظوہ، اینو حفظ کر لو۔ یعنی اس حدیث نو حفظ کرن دا میرے آقا نے ساری امت نو حکم فرمایا، صحابہ میں حدیث سنانا اینو حفظ کر لو۔ سرکار فرماندے نے میرے غلاموں میں حدیث بیان کرنا اینو حفظ کر لو۔ یا نبی اللہ کیڑی حدیث؟ فرمایا دنیا 4 بندیاں دی، کنے بندیاں دی؟ جنوں بولنا آندا بولو، دنیا کنے بندیاں دی؟ سنو سرکار فرماندے نے حدیث حفظ کر لو، ساڈے آقا فرماندے 4 بندیاں دی۔ نمبر 1 عبد رزقہ اللہ مالا وعلما فهو یتقی فیہ ربہ ویصل فیہ رحمہ ویعلم للہ فیہ۔ ہمیں پہلا وہ بندہ جنہوں اللہ نے مال بھی دیتا ہے تے علم بھی دیتا ہے، جنہوں اللہ نے مال بھی دیتا ہے علم بھی دیتا ہے، وہ اپنے علم دی برکت نال اللہ کو ڈردا ہے، خون دے رشتے ملاندا ہے، صلہ رحمیاں کردا ہے، اس مال وچ اللہ دے مقرر کیتے حق جاندا ہے۔ یہ 3 نشانیاں دس کے نا تے میرے آقا نے مدینے دے ممبر تے باں کھڑی کر کے فرمایا ہاذا بافضل المنازل، صحابہ دا رتبہ بڑا بلند رتبہ ہے۔ جنوں میرے آقا بلند رتبہ آکھندے نے، تسی یہ گل سن کے بلند وزنا سبحان اللہ نہیں کہہ سکتے؟ ہاذا بافضل المنازل، صحابہ دا رتبہ بڑا بلند رتبہ ہے۔ تو جو ہے دنیا کنے بندیاں دی دسی آپ نے؟ پہلا سنیا جے۔ دوسرا عبد رزقہ اللہ علما ولم یرزقہ مالا، دوسرا وہ بندہ جنوں اللہ نے مال تے دتا ہے، جس بندے دے کول علم ہے مال نہیں، علم ہے مال نہیں، علم ہے مال نہیں، غریب بندہ ہے، اونج علم ہے، دینی معلومات نے قرآن و حدیث نو سمجھدا ہے، مال کوئی نہیں، تے جدوں مال خرچ کردے نیک بندے نو ویکھدا ہے، ہوکا بھر کے کہندا ہے لو ان لی مال، کدی میرے کول بھی مال ہوندا میں بھی اس طرح نیک کماں چ خرچ کردا۔ میرے آقا فرماندے نے صحابہ جدوں کل اس پہلے بندے نو نیکیاں دا مول پوے گا نا تے دوسرے بندے نو او دے برابر ثواب عطا فرمایا جائے گا۔ حالانکہ دوسرے نے ایک پائی خرچ نہیں کیتی، ایک درم خرچ نہیں کیتا، ایک دینار خرچ نہیں کیتا، ہے ہی کوئی نہیں، صرف دی نیت صاف ہے۔ ہمیں تیسرا وہ بندہ سنو، تیسرا وہ بندہ جدے کول مال ہے علم نہیں، مال ہے جویں اج کل بہتے امیر بندیاں دا حال ہے، مال ہے علم فَهُوَ يَخْبِطُ فِي مَالِهِ بغیر علم، اور بے علم ہون دی وجہ تو اپنے مال وچ آزادیاں آوارہ گردیاں کردا ہے، اپنی من مانیاں کردا ہے، مردی نہ خرچ کردا ہے، حلال و حرام دی تمیز نہیں کردا، نہ خون دے رشتے جوڑدا ہے، نہ اللہ کو ڈردا ہے، نہ اللہ دے حق جاندا ہے، نہ رشتہ داراں دے حق جاندا ہے۔ فمن ھذا باخبث المنازل، ساڈے آقا فرماندے نے دی منزل بڑی خبیث منزل ہے، دی منزل، دا ڈیرا، دا انجام بڑا خبیث انجام ہے۔ چوتھا وہ بندہ جہدے کول مال بھی نہیں علم بھی نہیں، مال بھی نہیں علم بھی نہیں، وہ بریاں راہاں چ خرچ کرنے والے نو ویکھ کے کہندا ہے کہ جی میرے کول بھی پیسے ہوندے میں بھی اس طرح اڑاندا، میں بھی اس طرح عیش کردا۔ میرے آقا فرماندے نے بدبختی وچ یہ تیسرا تے چوتھا برابر نہیں۔ اج کی ہوندا ہے سنو، منہ دیکھ لیا آئینے میں، بندہ سفر تے جان لگے، شادی تے جان لگے، دکان پہ بیٹھن لگے، دفتر تے جان لگے، کاروبار تے جان لگے، رشتہ داراں نوں ملن جان لگے، کسی دعوت تے جان لگے، پارٹی تے جان لگے، کی ہوندا ہے منہ دیکھ لیا آئینے میں، منہ دیکھ لیا آئینے میں، اور داغ نہ دیکھے سینے میں، منہ دیکھ لیا آئینے میں، اور داغ نہ دیکھے سینے میں۔ پڑھئے منہ دیکھ لیا آئینے میں، اور داغ نہ دیکھے سینے میں، جی ایسا لگایا جینے میں، جی
ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے جی، ایسا لگایا جینے میں مرنے کو